میرے پیرا اور دسا اس دیس تے نور بھی کوئی نہ رہا، اتنے ظلمت چھا گئی، جیڑے دل والے لوگ ہیں انہاں دا ساتھ ہی کوئی نہیں دیندا۔ ہن میں اندر بہ جاواں، اے مولانا روم کولوں مرید نے پوچھا اقبال نے، کہندا جلیا جڑے مرد لوگ ہوندے نا او انہاں حالات تو تھک کے تے اندر نہیں وڑ جاندے، جڑے کام مرد ہوندے نا اللہ نے جڑے انہاں نوں روشنی تے گرمی دتی انہاں نوں کام ہے او پھیلاندے رہنا۔ کہندا اے تے کمینیاں دا کام ہوندا ہیلے بہانے بنانا۔ ہمیں اس بے شرمی اور ہیلوں سے بچا کر روشنی اور گرمی عطا فرمائے اور حضور کے دین کا کچھ نہ کچھ کام کرنے کی توفیق نصیب فرمائے۔ بس میں کوئی دعا ہے، یا اللہ وہ صحابہ جڑے بدر چل کے گئے، وہ صحابہ دے گھوڑیاں دے پیراں نال جڑی خاک اڈی، یا اللہ اس خاک دی برکت نہ ساڈے گھوڑیاں نوں بھی کوئی طاقت دے دے، ساڈے گھوڑے بھی کھل کے کفر دی اکھاں وچ اکھاں پاون، ساڈے گھوڑے بھی یا اللہ کدی بیت المقدس وال چل پاون، اور صحابہ دی جڑی شجاعت دتی، بہادری دتی، او دا 4 حصے وچوں کوئی آخری حصہ امت مسلمہ نوں اس دور وچ بھی دے دے۔